السلام علیکم دوستو، کی حال نیں؟ راضی ہو؟ طبیعتاں صحتاں ٹھیک نیں؟ امتیاز علی سنگی تہاڈی اج خدمت چ پیش ہے۔ تے جناب اج تہانوں پنجاب the culture تے پنجاب دا مال تے پنجاب دے ریڑے ڈنڈے تہانوں وکھانے نیں۔ ایدھر آ ویکھیا، ماشاءاللہ اللہ دے فضل نال بکریاں بجھیاں ہوئیاں، ٹھیک ہے جی۔ تے ایدھر نوں ویکھیے تے آہ کٹی، ایدھر نوں ویکھیے تے آہ ماشاءاللہ مجھاں۔ ہے نا پنجاب the culture? تے آہ نکی ننھی منی لیلڑی ہے، کیڈی خوبصورت ہے ماشاءاللہ۔ ایہدے کن ویکھ، ایہدا منہ ویکھ، تے ایہہ دھپ پئی سیکدی ہے۔ لیلڑی ہے کہ لیلڑا؟ لیلڑی ہے، لیلڑی ہے، لیلڑی۔ ماشاءاللہ کیڈی خوبصورت ہے جی، ہیں۔ دوستو، اج تہاڈے نال گل کرنی اے اسی پنجاب دے کلچر دی۔ تے پنجاب the culture کئیاں تھاواں نے تے گوا لیا تے کئیاں لوکاں نے بحال رکھیا۔ تے ایہہ جیہڑی جگہ بحال ہے، اوہ جگہ تہانوں وکھالنے آں۔ جیویں جناب جدوں پنڈوں آئی دا نا، تے پنڈوں آئے تے فیر بندے نوں کتے مینہ کنی وی آ جاندی ہے، تے اوہدے واسطے ٹاہری وی ہوندی ہے۔ تے آؤ تہاڈے نال شیئر کریے، ایہہ ٹاہری ہے نا، اتے اوسے طرح ہی بانس پایا ہویا تے کانیاں دی چھک بنائی ہوئی، تھلے ٹھونیاں لا کے تے ایدھر کچے یعنی کہ گارے دی چنائی نال اٹاں کھڑیاں کیتیاں تے اوہ پساری تے اوہ پراں مورا رکھیا کہ پراں نوں وی دھیان دھیون اپنیاں پیلیاں بنیاں ول نوں پے جائے۔ ٹھیک ہے جی، ہے نا معاملہ خوبصورت۔ اچھا، مال ڈنگر دی ایہہ ولاگ تہانوں اسی دے رہے آں چرے دسمبر دا تقریباً، ٹھیک ہے جی۔ تے مال ڈنگر واسطے جناب پرالی دی ہونی ضروری ہے، خشک سودے دا ہونا ضروری ہے۔ تے ایہہ خشک سودے یعنی کہ منجی دا بھوسا، ایہہ منجی دا بھوسا ہے، ٹھیک ہے جی۔ ایہنوں کٹنا ہے، ایہنوں کترنا ہے، کتر کے تے شٹالے دے وچ، جوے دے وچ، کنک دے وچ تے جناب مکئی دے وچ پا کے رلا کے تے ایہنوں پا لینا ہے۔ تے فیر ٹھیک ہے، اگلی گل ہن کرنے آں کہ ایہہ ڈنگر ماشاءاللہ بجھے ہوئے، ایہہ پنجاب دا ہی کلچر ہے تے پنجاب دا ہی معاملہ ہے۔ تے اچا تھڑا تے ایہہ جناب بوہڑ دے تھلے بجھے۔ ایہدی چھاں نہ تے جیٹھ چ مکنی، نہ وساکھ چ مکنی، نہ اسوں کتے مکنی تے نہ پوہ ماگھ مکنی، کیونکہ جیٹھ دا جیہڑا نا بوہڑ دا بوٹا، ایہنے چھاں بحال رکھنی، ٹھیک ہے جی۔ تے اگلی گل ایہہ ہے کہ اسی کیمرہ مارنے آں اودھر نوں تے اوہ ویکھیا دھپ، ماشاءاللہ دھپ سیکدے ہوئے بندے۔ تہانوں ولاگ دین ڈئے آں تاں نومبر دے آخر دا تے چرے دسمبر دا، یعنی کہ سردی ہے، تھوڑی تھوڑی سردی۔ میں جرسی وی پائی ہے، تہاڈے سامنے ہی۔ تے جناب اسے طرح ہی پنجابی لوک، جس طرح اودھر مارو جی کیمرہ، اس طرح ہی پنجابی لوک جناب بہندے نیں، حقہ پایا ہے تے جناب بزرگ بیٹھے نیں تے جیہڑے بندے نے آؤنا ہے، ایہناں نال سلام لینی ہے، ایہناں نال گل بات کرنی ہے، ایہناں دے معاملات ایہناں نال شیئر کردے جانا ہے۔ ٹھیک ہے جی۔ تے آہ ون سونے ڈنگر بجھے، ون سونے ایہناں نوں اسیں تے پنجابی چ مجھاں ہی آہنے آں، تے مجھ نوں شارٹ کٹ کہہ دئی دا ڈنگر۔ ٹھیک ہے جی۔ جے ہوئی گائیں تے فیر وی ڈنگر، تے جے ہوئی بکری فیر وی ڈنگر، جے ہوئی کھوتی فیر وی ڈنگر، گھوڑی وی ڈنگر، تے جناب مجھ وی ڈنگر۔ پنجابی دا مرکزی لفظ ڈنگر ہے کہ توں فلانیاں ڈنگر تے نہیں، انج ہی کہہ دے نیں نا۔ اردو چ کئی واری کہہ دے نیں سکھ لوک وی، میں ڈنگرا، انج ہی ہوندا ہے۔ بہرحال حقیقت چ جانور نوں ڈنگر کہیا جاندا ہے۔ تے جناب اسی تہاڈے نال اج شیئر کر رہے ہاں ایہہ بوہڑ، تے تھوڑا جیہا پراں نکلدے جانے آں تے وکھالنے آں تہانوں کہ اس بوہڑ دی وسعت کی ہے، کھلا ایہہ کنا ہے، ٹھیک ہے۔ تے ایہدے تھلے فیر بجھے ہوئے جانور، یعنی کہ ایہدے تھلے میرے اندازے نال گھٹ توں گھٹ 50 توں 60 مجھاں ڈٹھیاں بجھیاں ہون تے منجا وچ ڈاہیا ہوندا ہے۔ تے ہن تے اوہ ویکھنا، تسی ویکھنے ہو بندے اوہ دھپے بیٹھے نظر آ رہے نیں تہانوں۔ دھپے مارو جی کیمرہ اودھر نوں بندیاں ول نوں، اوہ نظر آ رہے بندے دھپے بیٹھے۔ تے جناب ہن بوہڑ تہانوں مینوں لگدا ہے صحیح طرح نظر آندا ہونا، ٹھیک ہے۔ اج دی تہاڈے نال ایہو ویڈیو کیتی ہے اک پنجاب دے ڈیرے۔ دعاواں چ یاد رکھیو، اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو، ساڈے حقاں دا دعا کریو۔ اگلی ویڈیو دا انتظار کریو، دوبارہ فیر ملاقات کراں گے۔ اونی دیر تک دیو اجازت۔ میرا آ گیا ٹیلیفون، اوہ وی میں ہن سننا ہے۔ السلام علیکم۔